چارے یار نبی دے عاشق کوئی نہ دسے نہ چارہ ورگا چارے یار نبی دے عاشق کوئی نہ دسے نہ چارہ ورگا نہ اے دھرتی پیدا پیدا اینا جان نثارہ ورگا نہ کوئی ہویا نہ کوئی ہوسی نبی دے چاروں شارہ ورگا آزم شان صدیق دی دساں اکو یار شان صدیق دی دساں اکو یار ہزارہ ورگا کون صدیق کہ شان صدیق اکبر پہ قربان ہے رازدار رسالت کی کیا بات ہے
صدیق اکبر کا کوئی دشمن عقل تو عقل دکھا نہیں سکتا جو نبی دی خاطر گھر لٹاوے او باغ زہرا دکھا نہیں سکتا کہ محبوب محمد عربی نے جن منیا آپ رفیقے او صدیقے اسلام سے سب کچھ وارد دی جس پائی رب کو توفیقے او صدیقے پائی ضرورت دین حق نو تے گھر دے اندر سوئی چھوڑی سارے گھر دا سامان سارا لے آن والا صدیقے سارے گھر دا سامان سارا لے آن والا صدیق اکبر ملتمس ہو جناب